میرے غوث پاک میرا سرکار دیا 4 بیویاں، پہلی بیوی دا نام مدینہ بی بی سی، سیدہ مدینہ بی بی سی۔ آپ لجپالاں دی دوجی بیوی دا نام سیدہ صادقہ بی بی سی۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور سیدہ صادقہ بی بی سی۔ تیجی آپ دی زوجہ محترمہ دا نام سیدہ مومنہ بی بی سی۔ سبحان اللہ چوتھی آپ دی زوجہ محترمہ دا نام سیدہ محبوبہ بی بی سی۔ سبحان اور یار اللہ سیدہ مدینہ بی بی دا معنی اے بندا ہے سبحان یعنی اللہ برکتاں والی، رحمتاں والی، شانہ والی۔ اور سیدہ صادقہ دا معنی اے بندا وے سچی عورت، سبحان اللہ سبحان اللہ۔ سچائی والی، پاک دامن بی بی۔ اور تیجے نمبر تے سیدہ مومنہ بی بی۔ اور یار مومنہ آکھدے انہوں نے جڑا رب دی بھی سیان کرے، رب دے یار دی بھی سیان کرے۔ سبحان اللہ سبحان اللہ۔ چوتھے نمبر تے آپ دی زوجہ محترمہ سیدہ محبوبہ بی بی، یعنی محبوبہ پسندیدہ محبت رکھن والی، اور جڑی رب رسول دے نال بھی محبت رکھ دی سی، اور قرآن دے نال بھی محبت رکھ دی سی، نماز دے نال بھی محبت۔ سبحان اللہ۔ آپ پھر اللہ رب العزت نے آپ لجپالا نو انہاں 4 بیویاں دے وچوں نا 49 بیٹے بیٹیاں عطا فرمائے۔ سبحان اللہ۔ 49 بیٹے بیٹیاں اللہ جل شانہ نے میرے غوث پاک میرا لجپال نو عطا فرمائے، جنہاں دے وچوں 27 بیٹے سن اور 22 آپ لجپالاں دیاں بیٹیاں سن۔ سبحان اور جی میں آپ اللہ دے کامل ولی سن، تصوف دے بے تاج بادشاہ سن، آپ دے بیٹے اور بیٹیاں بھی تصوف دے بے تاج بادشاہ سن۔ سبحان اللہ۔